الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جھوم جھوم کے الصلاة آلِكَ وَأَصْحَابِكَ يَا خَيْرَ خَلْقِ اللَّهِ گڈی رب نے چڑھائی سوہنے دے قبیلے دی موضوع میرا تسی ساریاں نے پڑھ لیا ہوگا اشتہار کا حضرت اماں خدیجہ الکبریٰ سلام اللہ تعالی علیہا آپ دا تعلق حضور دے پیارے قبیلے قریش دی شاخ بنو اسد نالے حضور دے چوتھے عزتاں والے دادا جان جناب قصی تے جا کے آپ دا شجرہ نسب سرکار نل جا ملدا ہے اور قبیلہ قریش دا مقام کوئی ٹکی چھپی گل نہیں خاتم الحفاظ امام جلال الدین سیوطی علیہ الرحمہ دا کلمی علمی شاہکار الجامع الصغیر من احادیث البشیر النذیر العلمیہ بیروت والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے آنکھوں تے حدیث نمبر 3430 پڑھ کے سنا جائیے آقا فرماندے نے حب قریشن ایمانم و بغضہم کفر میرے قبیلہ قریش دے بندیاں دی دشمنی کفر انہ دا پیار ایمان اور امام سیوطی دا ہی شہرہ آفاق علمی شاہکار جمع الجوامع الازہر الشریف مصر والا 25 جلداں تے مشتمل زخیم نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے ایدی جلد نمبر 8 پیج نمبر 320 اتے حدیث لکھی ہوئی ہے آنکھوں تے پڑھ کے سنائی ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم الائمت من قریش وسادت الناس بنو ہاشم او کما قال سرور سروران بولے بہتر بہتران بولے دلبر دلبران بولے بہتر بہتران بولے رحمت کائنات مفخر موجودات نے ظلف واللیل دے حامیم کنڈل لہرا کے خوشبومہ بکھرا کے مسکرا کے پگڑی درست کر کے ارشاد فرمایا لوگ ایک گل ازہر من الشمس جے کن نقش فی الحجر جے اللہ دا فیصلہ ہے امام تے امامت میرے قبیلے قریش بچ رہنگے تے لوکاں دے سید صدا بنو ہاشم رہنگے ہون مل جائے میرے نال میں لکھ کے لے آندے گڈی رب نے چڑھائی سوہنے دے قبیلے دی بولو بولو گڈی رب نے چڑھائی سوہنے دے قبیلے دی گڈی رب نے چڑھائی سوہنے دے قبیلے دی ہاں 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 گڈی رب نے چڑھائی سوہنے دے قبیلے دی
نال ٹور بنائیے سوہنے دے قبیلے دی تاجدار ختم نبوت گڈی گڈی رب نے چڑھائیے سوہنے دے قبیلے دی سرداراں دیاں پگاں کیوں نیویاں نیویاں نے ہاں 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 سرداراں دیاں پگاں کیوں نیویاں نیویاں نے جلوہ فرمائیے سوہنے دے قبیلے دی تاجدار ختم نبوت گڈی رب نے چڑھائیے سوہنے دے قبیلے دی سادات قبیلے دے نوکر سر اٹھان گے تو اڈی شان جو میں لکھ کے لے کے آیا او مر کے بھی نہیں مردہ رب او دا بھلا کردہ ہاں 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 مر کے بھی نہیں مردہ رب او دا بھلا کردہ مر کے بھی نہیں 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 نا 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 مر کے بھی نہیں مردہ رب او دا بھلا کردہ جڑا کردہ بھلائیے سوہنے دے قبیلے دی تاجدار ختم نبوت گڈی رب نے چڑھائی سونے دے قبیلے دی جنوں ویکھیے گن گاوے سادات گھرانے دے ہاں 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 جنوں ویکھیے گن گاوے سادات گھرانے دے جنوں ویکھیے گن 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 جنوں ویکھیے گن گاوے سادات گھرانے دے سمندری آلیو تو اڈی شان لکھ کے لے آیا میں مخلوق شدائیے سوہنے دے قبیلے دی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت گڈی رب نے چڑھائیے سونے دے قبیلے دی شاہ جی ایثارت ہمدردی نال صبر شکیبائی ہاں ایثارت ہمدردی نال صبر شکیبائی بس اے ہو کمائیے سیدان دے قبیلے دی گڈی رب نے چڑھائیے سونے دے قبیلے دی لجپال محمد دی سنت دے عمل کر کے میں لجپال محمد دی سنت دے عمل کر کے میں شان سنائیے سوہنے دے قبیلے دی پوچھنا میں ظہیر احمد اس دور دے واعظ نو میں پوچھنا میں ظہیر احمد اس دور دے واعظ نو ہاں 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 پوچھنا میں ظہیر احمد اس دور دے واعظ نو کیوں شان لکائیے سوہنے دے قبیلے دی گڈی گڈی رب نے چڑھائیے سوہنے دے قبیلے دی صدر بزم نواسہ رسول جگر گوشہ بطول
پیر طریقت رہنمائے راہ شریعت حضرت قبلہ پیر سید سجاد حیدر شاہ صاحب دامت فجودہم، ثقلین حیدر شاہ صاحب دامت برکاتہم، زینت محفل محترم المقام پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ پیر محمد رفیق صاحب چشتی دامہ اقبالہ، چمک دے دمک دے نور بار ضیا پاش، روشن روشن تاباں تاباں چہریاں دے نال جلوہ فرما، پیرانوں ساداتوں شاہانوں مخادیموں مشائخ و علماء اہل سنت، نقیب بزم ثنا خانان مصطفیٰ، ملی مذہبی سماجی سیاسی شخصیات، بانیان بزم انتظامیہ مسجد، منتظمین محفل، مدینہ فاؤنڈیشن دے تمام اراکین اور قرب و جوار تو تشریف لے آکے بزم سعید دی رونق نو دوبالا اور دو چند فرمان والے اہل دل اہل محفل سامعینوں حاضرینوں ناظرین ذوی الاکرام والاحتشام، اج دا ایک خوبصورت پروگرام 12 روزہ آلو اصحاب رسول دی خدمت اچ ہدیہ محبت پیش کرنے واسطے ترتیب دتیاں ہوئیاں تقریبات وچوں اج تقریباً چوتھی بزم سعید اور ادیچ ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دی بارگاہ عالیہ دی اندر ہدیہ محبت اور تحفہ عقیدت و ارادت پیش کیتا جائے گا۔ میں مدینہ فاؤنڈیشن دے تمام اراکین نو محبت بھری مبارکباد اور تہنیت پیش کرنا، مرکز اہل سنت جامع مسجد شوکت اسلام اور تمام اہالیان سمندری اور اس مسجد دی جملہ نمازیان جڑے اس سونا اہتمام کردے نے انہاں تمام احباب واسطے دعائے اللہ تو انہوں کسی دا محتاج نہ کرے، اللہ اس شہر امن سمندری شریف دیاں تمام انفرادی اجتماعی مشکلات آسان فرمائے۔ محترم المقام عزت مآب میرے دیرینہ اور انتہا درجے دے شفیق کرم فرما مہربان دوست عزیزم جناب مرزا محمد عرفان قادری سلمہ اللہ آپ سمیت تمام دوستاں واسطے دعائے اللہ توڑیاں عزت افزائیاں فرمائے۔ پارلیمان میں 5ویں گیئر چ گڈی مدینے دے ٹبیانوں، بلکہ اگر کہو تے گل پچھوں شروع کرنے ہیں اما خدیجہ پاک تک لے جانے ہیں، عرب شریف دیاں پہاڑیاں نو رخ کر دئیے، گیئر میں 5واں لان لگا جڑا بہ گیا جڑا رہ گیا۔ آج اسی اس بی بی دی گل چھیڑنی ہے قبلہ جس بی بی نو اسلام دی خاتون اول کیا جاندہ ہے۔ آج اس بی بی دی گل کرنی ہے، علی ساؤنڈ والے سونا چلا رہے ہیں، تھوڑی جی آواز نظر نرمی دے دیو، تیکھا پن دے دیو، آسانی نل میں گل بہم احباب تک پہنچا سکاں۔ قبلہ توجہ ہے ساریاں دی، اس بی بی دے دربارے گہربار اچ تو انہوں میں لے کے جانا ہے جڑی گلزار مصطفیٰ دی بہار اول بن کے آئی، اونچی آواز میں اسی اس بی بی دے دربارے جانا ہے جن نے مصطفیٰ پاک علیہ السلام دا سب تو پہلا کلمہ پڑھیا، سب تو پہلے بیعت کی تھی، سب تو پہلے مصطفیٰ دے پیچھے نماز نہیں تھی۔ اسی آج اس بی بی صاحبہ دی قبلہ گل بات کرنی ہے کہ جڑیاں قیامت تک دی نسل سادات دی دادی اممہ لگ دیاں نے۔ ہاں میں تو انہوں دے دربارے جو لے کے جانا ہے او مائی صاحبہ ہائے جنہ دے وصال تو بعد ساری زندگی جنہ نو حضور رحمت کائنات یاد کر دے رہے، جنہ دے دکھ مصطفیٰ دے ختم نبوت والے نین سابن بھادوں دی طرح چھم چھم رم جھم برس دے رہے۔ بلکہ میں ایک اور زاویے نل تقریر کران جدہ میں آدھی ہاں کہ سوکھا پینڈا بھی سب نو پتہ ہے گوجرے تو روڈ سمندری آندہ ٹوبیوں گوجرے آؤ، گوجرے ہو آجو سمندری، سب نو پتہ ہے رجانے آؤ، رجانے ہو فلور آؤ، فلوروں سمندری آجاؤ، اے دو تے دو چار ہوں دینے سب نو پتہ ہے۔ میں ذرا وچوں دی پنڈا آلوں رستہ پوا کے نا سمندری اللہ راہ دساں توانو، اونچی آواز میں بولا کریں سبحان اللہ۔ پہلے روایت سن لو پھر نتیجہ سن لو۔ تفسیر مقاتل بن سلیمان
مؤسسۃ التاریخ العربی بیروت والا نسخہ 5 جلداں والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے، والیوم نمبر 4 پیج نمبر 879۔ مصطفیٰ فرماندے نے معراج والی رات جدوں میں 7 زمیناں 7 آسماناں تو اُتے جدوں میں جنت الفردوس دی سیر واسطے اللہ دے حکم دی تعمیل کردیاں ہویاں گیا نا، میں نہر کوثر تے پہنچیا، سونی نہر لمبی تے نہر کوثر دے کناریاں تے میں بڑے بڑے خیمے تکے۔ حضور کتنے بڑے بڑے؟ سرکار فرماندے نے طولھا فرسخن فی فرسخن و ارضھا فرسخن فی فرسخن، 3 میل اونچے تے 3 میل چوڑے، اتنے بڑے بڑے تے مجوف یعنی کھوکھلے موتیاں نال تراشیدہ تے اللہ دے بنائے ہوئے۔ میں پوچھیا جبریل ما ہادہ الخیام، اے نہر کوثر دے کنارے تے خیمہ نما گنبد نما اے قصور اے محلات کیسے نے؟ تے جبریل قدماں تے ہونٹ رکھ کے کہندے ہادہ مساکن ازواجک فی الجنہ، آقا جی یہ تہاڈیاں ازواج مطہرات دیاں جنتی رہائش گاواں نے۔ سمندری والے اجے بھی ظہیر شاہ دے نقطے نو پا نہیں سکے، اج میں تانوں اس بی بی دے دربار وچ کھڑنا ہے، او کوثر دے کنارے تے موجود محمد دیاں بیویاں دیاں رہائش گاواں وچوں سب تو پہلے جڑی اپنی رہائش گاہ وچ پہنچی، جڑی مصطفیٰ دے رشتہ مناقحت وچ سب تو پہلا بجی ہے، سب تو پہلا حضور دے نکاح وچ جائی ہے، جنہ دی شان دا قصیدہ اللہ دا کلام بن کے آیا 22واں پارہ سورہ احزاب دی آیا منورہ نمبر 33 اعلان کر رہی ہے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ علی ساؤنڈ والے نعت خانہ والی آواز بنا کے دین گے، میں اپنا پیغام بہم توڑے تک کنوے کرنے چھ سکسیسفل ہوں گا۔ اللہ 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 فرماند انما ان حرف از حروف مشبہ بالفعل حرف توکید و نصب پلس ما کافا دوما دا مجموعہ قبلہ کلمہ حسر دے طور تے برئی مقام مستعمل کیتا گیا۔ اللہ اللہ صدقے جامع یورید ثلاثی مزید فیہ دے باب افعال وچوں ارادہ یرید ارادتن فہو مرید۔ اے قبلہ چشتی بابا تسی سر اٹھاؤ، باقیاں نو میں راضی کرنا جاننا توانو راضی کرا۔ اسم المفعول دے طور تے مرادن، اسم الفائل دے طور تے مریدن، ارادتن ادا مصدر ارادہ دا مطلب ہوندہ ہے طلب کرنا، خواہش کرنا، چانا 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 چانا، ارادہ دا مطلب نیت کرنا۔ تے مرید کون ہوندہ ہے؟ جڑا مرشد دے ہاتھ ہاتھ دے کے مرشد دے پیچھے پیچھے ٹرن دا ارادہ کردہ ہے۔ صدقے جامع تے مراد کون ہوندہ ہے؟ اوہی مرید جدو پیر دے پیچھے ٹر دیاں ایک دیاڑے پیر دی اکھ دا تارا بن جاندہ ہے تے مراد بن جاندہ ہے۔ جنہاں نو حجے بھی سمجھ نہیں آئی انج سمجھو 1,29,000 صحابہ مصطفیٰ دے مرید بنے آ کے بیعت کی تھی۔ محمد نے چولی اڑ کے ترمذی دس دی ہے، اللہ دی بارگاہ چ دعا منگی اللہم اعز الاسلام بی عمر ابن الخطاب، اے اللہ خطاب دا چن عمر بھیج دے، تیرے اسلام دی عزت نو 4 چن لگ جان گے۔ اہل عشق کہندے نے سارے صحابہ محمد دے مرید نے، عمر فاروق محمد دی مراد نے۔ سنیو توانو کانگریجولیشن، تسی محمد دے مریداں تو بھی صدقے مراداں تو بھی صدقے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، کربلا کا شاہ حسین۔ میں قربان تے نثار جاواں، یرید فعل مضارع معروف واحد مذکر غائب والا سیگا۔ اللہ نے اے ارادہ فرمایا لیذھب لام لام تعلیل لیذھب عنکم الرجس اہل البیت، مرکب اضافی منادہ دے طور تے یا حرف ندا محذوف اس جملے دی اندر صدقے جامع واو عاطفہ یطہرکم تطہیرا،
تطہیرن اہل علم و فضل لوگ جان دینے مفعول مطلق اللہ اللہ یطہرو اے سیگا فعل مضارع معروف واحد مذکر غائب والا لام تعلیل دے عمل دے صاحب سبب یطہرا بن کے آ رہی ہے حالت نسبی دے اندر ہن سواد لیو ذرا مزہ آن لگا جے تطہیرن دا مصدر ہوندا ہے تطہیر دا مطلب ہوندا ہے کسے دا کسے نو پاک کر دینا اللہ فرماندا ہے پیارے محبوب دے پیارے گھر والیو یعنی محمد دیو بیویو علیہ السلام اللہ فرماندا ہے تہاڈی شان اے وے کہ اللہ دا ارادہ اے دے اگینسٹ ان دیٹ میٹر ہور کچھ بھی نہیں اللہ دا ارادہ بس اے یہ کہ تانوں ہر قسم دی گندگی تو پاک رکھے تانوں ہر قسم دی گندگی تو دور رکھے ہر قسم دے رجس نجاست تو تانوں پاک رکھے ہر قسم دی گندگی تواڈے تو دور رکھے تانوں خوب صاف ستھرا کر دے وے قبلہ چشتی بابا اسی واسطے مصطفیٰ دیاں بیویاں ازواج مطہرات کیا جاندا ہے مطہرات یعنی پاک کیتیاں ہویاں اسم المفعول مؤنث جمع مؤنث سالم والا سیگا ہن سر اٹھان گے سمندری والے ڈائریکٹ گڈی پے گئی عرب دیاں پہاڑیاں والن مصطفیٰ دیاں ساریاں بیویاں اللہ دیاں پاک کیتیاں ہویاں مگر امام طبرانی دی المعجم الکبیر مکتبہ ابن تیمیہ قاہرہ والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلداں 25 جلد نمبر 22 صفحہ نمبر 448 مصطفیٰ دے صحابی دی حدیث موقوف اور نقشہ کھچ کے جاندا ہے تانوں دساں ماں خدیجہ کونے ہو از ام المؤمنین خدیجہ کانت تدعا فی الجاہلیت الطاہرہ اما عائشہ پاک اما حفصہ پاک جویریہ پاک ام حبیبہ پاک زینب بنت جہش پاک زینب بنت خزیمہ پاک صفیہ بنت حیی پاک سلمہ پاک ام سلمہ پاک ماریہ قبطیہ پاک کہندے نے اے ساریاں پاک مگر خدیجہ دے وقت تک او اسلام تو پہلے ہی لوگی اما خدیجہ نو طاہرہ اس واسطے تے پھر میں لکھ کے لے کے آیا سراپائے تطہیر ہما تن طہارت خدیجہ خدیجہ اما خدیجہ سراپائے تطہیر ہما تن طہارت جڑا رلنا چاہے رل جائے خدیجہ خدیجہ اما خدیجہ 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 اما خدیجہ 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 اما خدیجہ امن کو ہے تاجدار رسالت خدیجہ خدیجہ اما خدیجہ ہن تواڈی واری بولن دی خدیجہ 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 اما خدیجہ بہشتاں دے اندر اچا محل بہشتاں دے اندر اچا محل محمد دی خدمت دا ملنا جو پھل لے جنوں آکے جی میری لدے وے بشارت خدیجہ خدیجہ اما خدیجہ اللہ تو اٹھی عزت افضائی فرمائے اور جنہوں آپ مائک تے بول دے ہو پچھل پا دیں دے ہو مائک نو ساڑھے سامنے بھی بیان کے قبلہ بول دے ہو کچھ نہیں سواب لبنا جے ایتھے کھلو کے بھی پڑھیاں سواب لبدا ہے اتھے پہ کے بھی پڑھیاں سلام سواب لبدا ہے مل کے آواز دیو سارے خدیجہ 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 اور میں قربان مدینہ فاؤنڈیشن والیاں تو خدیجہ خدیجہ اما خدیجہ خدیجہ
خواتین عالم دیو رہنمائے محمد کے آنو خیر النساء تو اپنی مار کے جاواں گا اٹھاؤ صحیح البخاری پتر آباد رہ تیرا پیار میں تو یاد رہے گا بخاری شریف دی بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ نمبر 3432 ان علی ابن ابی طالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم خیر نسائها مریم وخیر نسائها خدیجہ او کما قال آمینہ دلال نبی با کمال رسول بے مثال محبوب خوش خصال فرمان دینے لوگا اپنے زمانے دیاں عورتاں وچوں خیر والی بی بی مریم سی تے اپنے زمانے دیاں بی بیاں وچوں خیر والی مائی خدیجہ بلکہ لیٹس گو مدینے والوں گڈی پا لئی میں آؤ میرے نال چلیے صدقے تے قربان جاواں تے کڈنیپ کرن نہیں میں تانوں آیا قبلہ واپسی تے گڈی پھر سمندری ال نو پاواں گا تانوں گھروں گھر لا جاواں گا سنیو حدیث امام آجوری علیہ الرحمہ دی کتاب الشریعہ دار الحدیث قاہرہ تو چھپی ہوئی صفحہ نمبر 610 حدیث نمبر 1742 مزہ آن لگا جے مزہ آن لگا جے انوار دی برسات ہون لگی جے ان عمران بن الحسین رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم خدیجہ سیدۃ نساء عالمہا او کما قال آمینہ دلال فرماندے نے اپنے زمانے دیاں عورتاں وچوں خدیجہ ساریاں عورتاں دے سیدہ ہے اونچی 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 تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بلکہ مزید سنیو شہید کربلا امام الشہداء امام حسین دے لخت جگر سجاد پاک دے صاحب زادے امام محمد باقر دا قول سنیو امام ابو بکر الاشاری البغدادی علیہ الرحمہ دا کلمی علمی شاہکار فضائل ابی بکر صدیق رضی اللہ عنہ مصر دے شہر تنتا تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ عربک ایڈیشن موجود ہے شاہ جی صفحہ نمبر 80 جے حدیث نمبر 56 جے تھاٹی تے میری کریمہ ماں دی شان مصطفیٰ پاک دے نواسے نے بیان کی دی فرماندے نے خدیجہ تو سیدۃ نساء اہل الجنہ اور ساڈی دادی ساڈی نانی اماں خدیجہ بنت خویلد سارے اہل جنت دیاں بیبیاں دی سیدہ ہے ہن کئی بندے کہن گے اے تے صحاح ستہ دی حدیث ہے یہ تے مشکات وچ بھی لکھیا ہویا ہے یہ تے حدیث اماں فاطمہ دی شان چاہیے حد ہو گئی خدایا او جے اماں فاطمہ دی شان وچ چاہیے تے اماں فاطمہ بھی 9 مہینے خدیجہ دے شکم وچ رہ کے دنیا دے شاہ صاحب آباد رہو تہاڈا پیار میرا سرمایہ حیات تسی مینوں یاد رہو گے تسی مینوں بھول جاؤ میں ہون نہیں دینا انشاءاللہ میں تقریر ہی ہو جی کر جانی ہے تسی اگلے سال تک دعاواں دیندیاں رہنے اسی واسطے میں لکھ کے لے کے آیا خواتین عالم دی او رہنمائے محمد کے آلو خیر النساء خواتین عالم دیو رہنمائے محمد کے آلو خیر النساء جنوں عورتاں دے ملیے سیادت خدیجہ خدیجہ اما خدیجہ کبو خدیجہ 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 میری ملقبت دا انعام ملنا ظہیر سدل نو آرام ملنا بروز قیامت کرے گی شفاعت خدیجہ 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 خدیجہ
अम्मा खदीजा खदीजा मैं कुर्बान जावा आयत ततहीर नाजिल होने तो पहले याद रखियो रिमेंबर इट आयत ततहीर विच हिस्सा पहला हिस्सा अंबिया दे सरदार दी घर वालियां दा हुजूर दी अज़वाजे मुतहरात अव्वलीन मिस्दाक सदके जावा जेड़ा इस अकीदे नु छड्डे कुरान दी नस दा मुनकर क्योंकि किबला इसी आयत तो पिछलियां आयतां अगलियां आयतां गल्लां ही नबी पाक दियां बीवियां नाल अल्लाह पाक ने कीतियां मुखातब करके डायरेक्टली सदके ते कुर्बान जावा हुण सोचियो जरा अम्मा खदीजा दी शान भी इहदे विच शामिल है हुण पढ़े लिखे लोग बैठे ने लाल टोपी वेख के मैं ते काट वाली टोपी लाल वेख के मैं ते वैसे ही डर जाना समझ ते गई होवोगे मैं क्यों कह रहा मैं ते वैसे ही थोड़े दिल दा मालक डर जाना लेकिन इंशाअल्लाह मैं फिर कह रही हां कि बिला गल्लां ही सारियां दलील नाल होणगियां डरे ते ओ बंदा जेड़ा कोलों बना के ले आया मैं दसना इस आयत के अंदर अगरचे ये आयत अम्मा खदीजा दे विसाल तो काफी अरसे बाद नाजिल होई अम्मा खदीजा मक्के च वफात पा गईयां ये आयत मदीने विच नाजिल होईयां मगर इन्हां दे अंदर मेरी अम्मा बख्तां वाली माई साहिबा खदीजा दा भी हिस्सा तुसी कहोगे किंज साबित कर सकने हां जी तुसी कहोगे ये ते इन्हां नु जड़ियां मौजूद सन इन्हां नु मुखातब करके मुस्तफा पाक दीयां बीवियां नु अल्लाह ने कुरान दी आयतां भेजियां खदीजा विच किवें आ गई मैं दसना उठाओ तिरमिज़ी शरीफ हदीस मुबारक नंबर 3206 अन अनस इब्न मालिक रदियल्लाहु अन्हु अन्न नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम कान यमुरु बिबाबि फातिमा रदियल्लाहु अन्हा अला अबीहा व सलातुल्लाहि व सलामुल्लाहि अलैहा सित्तत अशहुरिन इदा खरज इला सलातिल फज्र फयक़ूलु या अहलल बैत अस्सलात इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिब अन्कुमुर रिज्स अहलल बैत व युतहिरकुम ततहीरा मुस्तफा पाक दा सहाबी अनस बिन मालिक कहंदे किबला मरहबा बिका तुहाडा प्यार मैनू याद रहेगा अनस कहंदे ने 6 माह तक मुस्तफा पाक दी रूटीन रही फजर दी नमाज दा जिदों वेला शुरू होना सरवरे कायनात ने खिरामा टुरदियां अपनी बेटी बतूल दे काशाना विलायत दे मुस्तफा पाक अलैहिस्सलाम ने बवक्ते नमाज फजर बेटी बतूल दे बूहे ते आके कहना अस्सलात या अहलल बैत ए घर वालेओ यानी ए नबुव्वत और खत्मे नबुव्वत दे ताजदार दे अहले बैत उठ जाओ नमाज दा वक्त हो गया है ओ ते फिर अलहदा गल है अगों भी बंदे सुते नहीं सन हुंदे घर वाले ओ घर वाले ओ ने जेड़े सारी सारी रात अल्लाह दी इबादत विच मगन रहंदे ने मगर मुस्तफा पाक ने दसिया कि फर्ज है वे जिस बाबे नु इल्म मिल गया जिस घर दे सरबराह नु अल्लाह पाक जल्ला शानहू ने हिदायत अता कर दी ओ दूजियां नु भी अपने मातहता नु भी कवे भाई चंगे काम करी दे ने हुण नुक्ता लियो जरा अहले इल्म लोकां दी तवज्जो चाहांगा बाकियां नु मैं आप ही राजी कर लवांगा चूंकि मैं शायर हां शेर दी फैक्ट्री लगी है अंदर खुदा दाद सलाहियत है मेरी जितने को ओने सुना सकना लेकिन जे मेरी मेहनत ते प्यार आवे इस नुक्ते ते प्यार आवे मेरे नाल गल जाओ ते नारा फिर नारी वर्गा नारा ना लायो फिर तकलीफ ते ज़हमत करने की जरूरत नहीं फिर मैं जाना ते मिर्जा साहब जिन्हां ने फीस भरी है मैनू सदन वास्ते वो जानन ते मदीना फाउंडेशन दे ए मेरे सोहणियां शक्लां वाले ते सोहणियां निखरियां सोचां वाले अहबाब जानन तुसी फिर टेंशन नहीं लैनी जे नारी लानी है जे नारा लाना है बब्बर शेरां वाला ते फिर मेरे नाल रलियो मैं नुक्ता पेश करन लगा ये अलहदा सब्जेक्ट है मुस्तफा पाक अलैहिस्सलाम ने बतूल दे वेड़े दे करीब आके दरे बतूल ते खलो के कहना उठ जाओ घर वाले मुस्तफा दे अहले बैत नमाज पढ़ लवा ये अलहदा चीज है ओ जिन्हां नु मुहम्मद ने नमाज़ां वास्ते ठाया उन्हां ने फिर सिर सजदियां च कटा के विखाया
کربلا کا شاہ حسین یا حسن یا حسین یا حسین یا حسین یا حسین یا علی المرتضی او میاں مٹھو کیا بات ہے پتر تیری بازوق مجمع تے نہ ساریاں جو مینوں بازوق تو لگا ہے تے مرزا صاحب بڑے چلاک آدمی نے انہاں نے بندیاں اپنے ساریاں نو ویکھ کے نا ساریاں نو سوکھے سوکھے عنوان دیتے جڑا روٹین تو ہٹ کے سی او میرے اوتے انگلی رکھی نے اور چلو اے بھی مان نال ہی کیتا نے نا انہاں نوں پتہ سی بھئی اے بندہ نبیڑ دے گا کام ساڈا صدقے جاواں تے میں مایوس نہیں کر کے جاواں گا جڑا عنوان مینوں دتا جے ہندا کربلا والیاں دا عنوان تے علی دا پوترا دس کے جاندا پھر اس آیت دا حسین دے بوئے تے پڑھن دا نتیجہ کی نکلیا لیکن میرا عنوان سیداں دی نانی اماں خدیجہ الکبریٰ آ جاؤ جلدی جلدی بارگاہ خدیجہ بنت خویلد چلیے صدقے جاواں میرے نبی پاک علیہ السلام نے حضرت بی بی بطول پاک دے بوئے تے آ کے 6 مہینے تک آیت تطہیر و طہارت تلاوت کر کے کیوں دسیا امت نو کی سبق دیتا اور میرے نبی نے لوکاں نو دسنا ہے سے خدیجہ چلیاں گئیاں آیت تطہیر ہون نازل ہوئی متا کوئی سمجھے اس آیت دے اندر خدیجہ دا حصہ کوئی نہیں میں جس بوئے تے کھلو کے اے آیت پڑھ رہے ہوں اس بوئے دے اندر بسن والے بندے آیت تطہیر دا مصداق نے اوے اکھاں کھول کے اس بوئے دے اندر بسن والے لوکاں دی عزت نو تک لے انہاں چوں ایک حیدر کرار خدیجہ دا داماد دوجی خدیجہ دی جائی ہوئی بطول تے تیجے تے چوتھے حسنین شریفین خدیجہ طاہرہ دے نواز میں قربان تے نثار جاواں میرے نبی دیاں 6 اولاداں کل 7 نے مگر ابراہیم ماریا قبطیہ دے شکم اطہر جو دنیا تے آئے میرے نبی دیاں 6 پیاریاں پیاریاں اولاداں عزت والیاں حضرت خدیجہ طاہرہ دے بطن انور جو دنیا تے تشریف لے آئیاں میریاں نسلاں قربان شاہی ساڈا قبیلہ قربان حضرت جناب سیدہ زینب رقیہ ام کلثوم بطول پاک تے جناب سیدنا عبداللہ تے قاسم رضی اللہ عنہم اجمعین و سلام اللہ علیہم اجمعین وہ میں قربان جاواں 6 دیاں 6 اولاداں اما خدیجہ دے پیٹ پاک وچوں بطن انور وچوں دنیا تے تشریف لے آئیاں سارے میرے نبی دے نور نظر میرے نبی دے دل دا قرار میرے کریم آقا دیاں اکھاں دے تارے مگر زہرا کریمہ عالم نال میرے نبی دا پیاری علیحدہ پیاری وکھرا فرمایا الفاطمہ تو بدعت منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے بلکہ اردن تو چھپی ہوئی امام ابن شاہین دی فضائل فاطمہ میری ذاتی لائبریری وچ موجود پیج نمبر 15 اتے لکھیا کلیجہ ٹھارن لگا سمندری والے مصطفیٰ پاک نے کلیجے دے ٹکڑے نو کلیجے دے نال لایا مصطفیٰ نے اپنی بیٹی زہرا کریمہ دی جبیں بوسی کر کے حد کر دیتی فرمایا فدا کی ابی و امی اے زہرا تیرے تو میں محمد دی اماں بھی صدقے میرا بابا بھی صدقے تے میں لکھیا سونے نبی دی جان اماں حسین دی ساری تقریر چ میں تانوں چھیڑیا نہیں ہن بھی نہیں چھیڑنا قبلہ لیکن میں گزارش کراں گا جدا دل ٹھر گیا ایک باری نعرہ مار کے اماں حسین دی کہے گا میرے نال ہاں سونے نبی دی جان اماں حسین دی قبلہ تہاڈا پیار مینوں یاد رہے گا سونے نبی دی جان آواز تھوڑی کوئی نہیں آئی قبلہ پھر کبو ہاں والا پھر کبو ہاں اماں حسین دی سوہنے نبی دی جان اماں حسین دی سوہنے نبی دی جان
اماں حسین دی حیدر دے گھر دی آن اماں حسین دی حسن دی سونے نبی دی جان ہے اماں حسین دی بارک اللہ سونے نبی دی جان اماں حسین دی مرکز وقید تاندا کیڑی خاتون ہے ہاں مرکز عقید تاندا کیڑی خاتون ہے کہندا اے کل جہان اماں حسین دی حسن دے سونے نبی دی جان اماں حسین دی معمولی آدمیاں دھرتی دا کی لکھاں میں معمولی آدمیاں دھرتی دا کی لکھاں عظمت دا آسمان اماں حسین دی آنکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین اللہ توڑی آواز وچ برکت عطا فرمائے آنکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن سونے نبی دی جان اماں حسین دی آپ نعت خانو نہیں پڑھاؤ ایک باری مائے کے اندر پڑھاؤ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، محترم المقام واجب الاحترام شہر سمندری کی ممتاز سماجی سیاسی شخصیت الحاج میاں محمد عبدالرشید صاحب اور حاجی محمد بشیر گجر صاحب جلوہ گر ہوئے مدینہ فاؤنڈیشن اور مسجد کی انتظامیہ کی طرف سے معزز مہمانوں کو خوش آمدید کہتے ہیں۔ کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، معزز شخصیات خوش آمدید مرحبا ست بار مرحبا موسٹ ویلکم گل میری یاد ہے میں کی کہہ رہا سا میں کہنے لگا سا نعت خان سونا پڑھ رہا ہے پتر اٹھ کے کھلو کے نعرہ لا سکتے ہو حجے نہیں اگر میری گل نعرے والی لگے جی تانوں لگے کہ نہیں بھی بابا صحیح کہہ رہا ہے بھئی یہ ساڈا روحانی باپ ہے تے گل صحیح کر رہا ہے پھر جے ایتھے سٹ لا دواں میں تے پھر دوسرے مصرے دے آخری لفظ تے اگر سٹ نہ لگے تے بیٹھے رہو میرا مطالبہ واپس میں اپنے گھر تسی اپنے گھر ایک باری کہو ذرا اماں حسین دی حسن دے سونے نبی دی جان اماں حسین دی حسن دی حیدر دے گھر دی آن اماں حسین دی لو جی آ گئی گل جے میرا حق بنے تے پھر کھلویو ذرا تسی کلے ہاں مسلمی نہیں جہان تے ہندو تے سکھ وی شوکت اسلام مرکز اہل سنت دے ارد گرد جتنیاں دکاناں نے جتنے بڑے بڑے پلازے نے علی دے پوترے نو انہاں دو مصریاں دے انعام دے طور تے سارا رقبہ دے کے بھیجو پھر بھی اس انہاں دو مصریاں دے شعر دے آخری قافیے تو بعد جڑی ردیف ہے اس ردیف دے آخری حرف دے کروڑ میں کنارے دا بھی بول نہیں پینا مسلمی نہیں جہان دے ہندو تے سکھ دے مسلمی نہیں جہان دے ہندو تے سکھ بھی کہندے بڑی مہان اماں حسین دے نعرہ حیدری، حیدری، دونوں ہاتھ بلند، حیدر، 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 حیدر۔ جنہاں نو سواد آیا بندے کہن کے سبحان اللہ وقت ضائع کیتے بغیر او جلدی جلدی اگے چلیے اماں خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا میرے نبی پاک علیہ السلام دی حیات طیبہ دا جز کیویں بنیاں اللہ اللہ دو مرتبہ بیوہ ہو چکیاں 40 سال عمر شریف ہو چکی پہلی شادی ابو حالہ ہند نل ہوئی وفات پا گئے سیکنڈ میرے
میرج ہوئی عتیق مخزومی دے نال انہاں دا بھی انتقال ہو گیا 3 بچے بھی پہلے شوہراں دے 40 سال عمر مبارک ہو گئی 3 بھی روندیاں گزر جاندے رات بھی اداسی دیاں وادیاں وچ اتر کے روندیاں گزر جاندے ہے امام اجل امام رہاوی علیہ الرحمہ دی عربک بک جامع المعجزات فی سیر خیر البریات علیہ ازکی التحیات مصری نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے پیج نمبر 55+56 اتے لکھیا ہویا ہے ان خدیجہ سلام اللہ علیہا رأت فی منامها ان الشمس نزلت من السماء ودخلت فی بیتها اما خدیجہ الکبریٰ دی لائف یکسر بدل گئی ہویا کہ ایک رات اپنی خوابگاہ دے اندر محو آرام نے محو استراحت نے ستیاں پیاں خواب وچ نظارہ تکیا آسمانہ دا سورج میرے ویڑے وچ اتر آیا ہے دا آفتاب اپنی چکا چوند روشنی دے نال اپنی تمازت دے نال پوری آب و تاب تے چمک دمک دے نال میرے بیڑے وچ اتر آیا ہے جدوں اٹھیاں تے تھوڑی پریشانی دا سامنا ہے اپنے چچیرے بھائی ورقہ بن نوفل جڑے عیسائی عالم سن بہت بڑے راہب سن یہ وہی راہب جے دے بارے چ مصطفیٰ پاک نے فرمایا سی میں سبز رنگ دے لباس وچ ورقہ نو جنت دیاں وادیاں چ ویکھیا کیونکہ انہاں نے میرے نبی دی ختم نبوت دی گواہی دتی سی ورقہ بن نوفل کول خدیجہ الکبریٰ چلیاں گئیاں بھائی جان اج رات میں خواب تکیا پریشان کن ہون دے نال حیران کن خواب آپ نے پوچھیا کی خواب تے جناب خدیجہ الکبریٰ کہندیاں نے ویرا جی خواب وچ تکیا آسمان دا سورج میرے ویڑے وچ اتر آیا ہونٹاں تے بامانا زومانا مسکراہٹ رقص کر گئی آسمانی کتاباں دا عالم اسکالر اور کاتب عربی زبان دے اندر عبرانی زبان دیاں عبارات کتب سماویہ نو ٹیکسٹ نو قبلہ ٹرانسلیٹ کر کے لوگاں نو تبلیغ کر دے اللہ دے ایک ہون دیاں گواہیاں دے دے نبیاں دے قصیدے پڑھ کے سنا دے مسکرا کے سر تے ہاتھ رکھ کے کہندے بہن رانی خدیجہ تیرا خواب نہ حیران کنے نہ پریشان کنے ایتے خوشیاں دا پیش خیمہ بننے والا خواب ہے بھائی جان میں تے راتی ستی نہیں میں تے بڑا ڈر گئیاں اس خواب کی تعبیر کی دے تے ورقہ بن نوفل نعرہ مار کے کہندا ہے تیسری مرتبہ وقت نے تے وقت نے تینوں پھر ووٹی بنانا ہے مگر اس واری جن نے شیر لا کے تینوں بیان آنا ہے کوئی عام انسان نہیں ہونا نبی آخر الزمان ہونا ہے تھوڑا پیار مینوں یاد رہے گا ہوئے آخری نبی نبیاں دا تاجور نبی انبیاء دا سرور نبی تعبیر محشر دا محبوب نبی تینوں بیان واسطے آئے گا خدیجہ طاہرہ دیاں دھڑکناں دی ترتیب بدل گئی کلیجے تے ہاتھ رکھ کے پوچھ دیاں نے پیارے بھائی ورقہ بیوی تے دسو او آن والا میرا دولہ بن والا میرے دکھاں دی کالی رات لو سہرے بے مثال وچ کنورٹ کرن والا او کتھے تو ہوے گا تے کہندے من عربن او عرب وچوں ہی ہوے گا خدیجہ کہندیاں نے او دا تعلق کس قبیلے نال ہوے گا ورقہ مسکرا کے کہندا تیرے قبیلے قریش دے نال تے آپ مسکرا کے کہندیاں نے قریش تے بڑا قبیلہ کیڑی برانچ نال او کہندا بنو ہاشم دا چن ہوے گا خدیجہ کہندیاں نے دا لاسٹ کوسچن بھائی جان آخری سوال مسموح اس سونے دا نام کی ہوئے گا وہ نعرہ مار کے مقدی گل مقا کے ورقہ اٹھ کے جاندہ ہے تے کہندہ ہے اسمہ محمد دا نام محمد او دا نام محمد ہوئے گا سمندری والیو او دا نام محمد ہوئے گا پتر تیرا پیار میرا سرمایہ حیات تے میں لکھے آئے کا سہارا محمد محمد دلوں کا سہارا محمد محمد
گیروں کا سہارا محمد محمد تسی بھی کہہ لو گیروں کا سہارا محمد گیروں کا سہارا محمد محمد گیروں کا سہارا محمد محمد بھنور میں کنارا محمد محمد گیروں کا سہارا ہمیں چاند سے بڑھ کر کچھ دیکھنا ہے ہمیں چاند سے بڑھ کر کچھ دیکھنا ہے کرائیں نظارہ محمد محمد اور ٹک ٹاک صدا شاعراں دا کلام سن کے میری قوم ساری مجروح خیالاں دا شکار ہو گئی قبلہ انہاں نو بیچاریاں نو کی پتہ میں کی کہی جانا کرائیں نظارہ بابا جی تہاڈا پیار مینوں یاد رہے گا کرائیں نظارہ محمد محمد بھنور میں کنارا اور ظہیر آپ کا منتظر ہے جنم سے ظہیر آپ کا منتظر ہے جنم سے اب آئیں خدا را محمد محمد اب آئیں خدا را میں قربان جاواں وقت تھوڑا رہ گیا پینڈا جے لمبا لیٹس گو چلیے عرب دیاں وادیاں ول دوبارہ حضرت اماں خدیجہ نے حضور دا نامی اس میں گرامی سنیا کہ قبلہ آپ اڈیک وچ نے انتظار وچ نے کدوں نیم ہے میم دال آمینہ دے لال میری زندگی دا حصہ بن دے نے تے میں سرکاراں دی زندگی دا جز بننی کدوں مینوں اپنی شریک حیات بنا کے کھڑ دے نے وقت دا پنچھی اپنی مخصوص پرواز دے رفتار دے نال اڑدا رہیا صدقے جاواں نبی پاک دی 20 پلس ایج ہو گئی جناب خواجہ ابو طالب کے جناب عاتق میرے نبی دی پھپھی تے چچا دوویں خدیجہ طاہرہ دے کول پہنچے الطبقات الکبریٰ والے لکھ دے نے عرب دی سب تو بڑی تاجر سب تو بڑے تاجر خویلد جڑے عرب دے مکے دے سب تو بڑے بزنس مین سن انہاں دی شہزادی سن آپ نو ملائکۃ العرب کیا جاندا سی میں قربان تے نثار جاواں ابن سعد کہندے نے جتنا مال سارے تجار سارے مکے دے قافلے دے تاجراں دے قافلیاں وچ ہوندا سی خدیجۃ الکبریٰ دے قافلے چ انہاں نالوں ساریاں نالوں کلی دے زیادہ مال ہوندا سی جناب ابو طالب نے جناب عاتقہ نے گل کیتی ساڈے بھتیجے نو اپنے نال رکھ لو تسی جان دیو او دی دیانت تے امانت دا عالم ہے او جتھوں دی لنگ جائے لوگ دھڑکناں تے کنٹرول کر کے کہندے نے صادق آ گیا امین آ گیا جناب خدیجہ کبریٰ آپ دی توجہ ہوئی آپ نے سر اٹھایا اتھرو صاف کیتے فرمایا تسی قریش وچوں خاندان بنو ہاشم دے چشم و چراغ کعبے دے سابقہ کنجی بردار عبد المطلب دے چشم و چراغ اور تہاڈی شرافت نو دنیا جان دی ہے مگر میری انفارمیشن وچ اضافہ کریو یہ جس بھتیجے دا تسی ذکر کر رہے ہو مسموح او دا نام کی ہے ابو طالب کہندے نے اونوں دنیا محمد کہندی ہے خدیجہ کہندیاں نے لو جی انتظار ختم جل ترنگاں بج اٹھیاں سماعتاں اندر دل دی دنیا بدل گئی قافلے دے نال سرکار گئے میسرہ تے خزیمہ نو نوٹس کرن واسطے اماں خدیجہ نے نال بھیج دیتا او تک دے نے کوئی جانور بیمار ہوئے مصطفیٰ ہاتھ پھیرن شفا یاب ہو جاندے او تک دے نے رستے چ جڑے یہودی تے عیسائی راہب مل دے نے او مصطفیٰ پاک دی دست بوسی پا بوسی کر دے نے
وہ ویکھدے نے بسرا دیاں منڈیاں دے اندر ساریاں نوں اتنا منافع نہیں ملیا جتنا محمد دی دیانتداری دے عوض سانو منافع ملیا جدوں قافلہ واپس آیا میسرا نے روئے داد سنائی نبی پاک علیہ الصلوۃ والسلام تے مطمئن ہو گئیاں ورقہ بن نوفل دی بشارات سچ ہو گئیاں اما خدیجہ الکبریٰ نے رشتہ بھیج دیتا ایکسیپٹیبل رشتہ سی قبول ہو گیا صدقے تے قربان جاواں مصطفیٰ لاڑا بن کے خدیجہ دی حویلی وچ آئے عزت والیاں ہستیاں عزت والے لوگ مذہبی ملی سماجی سیاسی پرسنالٹیز میرے ارد گرد جلوہ فرما میرے نکتے نو پک کرن دی کوشش کریو خدیجہ نے اپنیاں کنیزاں نو تھالاں وچ ہیرے تے موتی جواہرات یاقوت تراہم و دنانیر پا کے دتے محمد آن انہاں دے قدماں تو دنیا دا زاروار دے ویو تاکہ کائنات دی خواتین نو میسج پہنچ سکے وہ جڑیاں خاندانی بیبیاں ہوندیاں نے اوے اپنیاں دولتاں سوال نہیں رکھ دیاں وقت آوے تے اپنے ہسبینڈ تو وار کے سٹ دے دیاں نے تے دوجا میسج اما خدیجہ نے دتا او لوگوں محمد ڈیزرو کر دے نے کہ کائنات دے خزانے محمد دیاں جتیاں تو وار دے جان دی امان پاواں تے دکھ دی رگ تے ہاتھ رکھاں اجازت ہے بول دیو قبلہ اجے میں تہاڈی چپ چاپ طبیعت دا غصہ نہیں کر رہا تے مولوی بڑے بولے ہوندے نے یار تسی بھی نہ غصہ کریا کرو میں تانوں چھیڑیا تے نہیں دکھ دی رگ تے ہاتھ رکھ دیواں اسی جدوں نو لبن جائیدا ہے نا اپنے واسطے زوجہ دی سلیکشن کرنی ہوے کسے بھانجے بھتیجے دا رشتہ کرنا ہوے تے قبلہ آپاں کوالٹیاں ہی ہور ویکھی دیاں نے آپاں ویکھی جائے جہیز چ کی ملے گا باپ دا اسٹیٹس کی ہے سالے تھانے دار نے منڈا وہ ویکھی دے کہ کڑی وہ ویکھی دی ہے منڈا وہ ویکھی دے کہ بھئی جتھے پتہ لگے کہ بھئی جوان نے بیاہ کیتا ہے یا اپنی تھی بھی آئی ہے یا پتر بھی آیا ہے زمانہ ویکھے میں مصطفیٰ دی حدیث پڑھ کے دساں زوجہ کنج دی چنگی ہوندی ہے اور یاد رکھو اے رشتہ میاں بیوی والا رشتہ بخدا میری ماں دے مزار تو میں کائنات وار دے ماں اپنے حصے دیاں خوشیاں وار دے ماں اپنے بابا دے مزار پر انوار تو لیکن اے ایک انٹرنیشنل ٹروتھ ہے قبلہ کہ ماں باپ تو پہلے رشتہ میاں بیوی والا بندے سوچی پہ آگے نہیں پتہ نہیں نوی گل ہے نوی نہیں تسی کدی سوچیا نہیں اما حوا تے بابا آدم دا پہلا وجود ہے نا پہلے وجود حضرت آدم تو بعد انہاں دی پسلی وچوں جناب حوا نو پیدا کیتا گیا کون نے آپس وچ میاں بیوی نے نا تو جدوں حضرت شیس پیدا ہوئے نے تے پھر ماں باپ والا رشتہ تے پھر آیا نا وجود وچ میں صدقے جاواں کہ کتنا حسین رشتہ تے کہو جی ووٹی لب کے لے آنی چاہیے صحیح بخاری شریف دی حدیث مبارکہ نمبر 5090 پڑھن لگا ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم تنکہ المرأة لأربع لمالها ولحسبها ولجمالها ولدینها فاظفر بذات الدین تربت یداک او کما بزرگ و برتر دے حبیب ساقی کوثر ارشاد فرماندے نے چار اسباب دی بنیاد تے دا فور ریزنز چار بنیادی وجوہات دی بنیاد تے تسی کسے بی بی نو اپنی زوجہ بنان واسطے تیار ہوندے ہو نمبر 1 عورت دا حسب نسب تک دے ہو نمبر 2 عورت دا حسن و جمال تک دے ہو نمبر 3 سرکار کائنات فرماندے نے او دا بیک گراؤنڈ او دا
حسب نسب صدقے تے قربان جاواں یا پھر او دی مال دولت او دی پراپرٹی ویکھ دے ہو جاگیر ویکھ دے ہو تین چیزاں چوتھی چیز والی دینی ہاں او دی دینداری او دی سیرت دی بلندی ویکھ دے ہو حضور فرماندے نے او جدوں ووٹی تلاش کرن واسطے نکلے میرے امتی کہ حسب نسب نہ ویکھی فیملی بیک گراؤنڈ نہ ویکھی اللہ اللہ حضور فرماندے نے حسن و جمال نہ تکی ایکو چیز ویکھی تیری ہون والی تیرے بچیاں دی ماں تیری زوجہ تیری وائف تیری مسز تیری بیوی اللہ رسول دی تابعدار کنی ہے اسلام دی وفادار کنی ہے بابا جی پیر جی چار چیزاں اگر چاراں چیزاں نو ایک پاسے رکھ لو اما خدیجہ نو دوسرے پاسے چاروں چیزاں بدرجہ اتم مل دیاں نے حسب نسب بھی آلہ مال انہاں کے مکے دے سارے امیراں وچوں امیر حسن و جمال وچ بے مثال صدقے جاواں تے چوتھی چیز سیرت تے کردار دی بلندی تے اوج او دنیا والے طاہرہ کہندے نے مصطفیٰ پاک علیہ السلام دے نکاح وچ آ گئیاں پہلے بھی طاہرہ سن مگر اور قسم دیاں ہن طاہرہ بنیاں اور قسم دیاں ہن انہاں بیبییاں دی شان جڑیاں حضور دے نکاح وچ آئیاں انہاں دی طہارت قرآن نے بیان کر دیتی انہاں دی عظمت انہاں دی سوچ دی نفاست اللہ دے قرآن نے بیان کر دیتی 22 مبارہ سورہ احزاب دی آیت نمبر 32 یا نساء النبی لستن کاحد من النساء اللہ فرماندا ہے اے نبی دیو گھر والیو او کوئی چودھری دی مسز ہوے تے پئی ہوے کوئی نمبردار نہیں ہے تھانے دار نہیں ہے جاگیردار نہیں ہے کوئی خان دی بیوی پٹھان دی بیوی کوئی بنگا دی بیوی کوئی چودھری دی بیوی او کوئی جاگیردار دی لینڈ لارڈ دی بیوی سیٹھ دی بیوی ہوئے گی تے اپنے گھر ہوئے گے اے محمد دے نکاح وچ آن والیو تہاڈی جُتی نال لگ کے اڈی ہوئی خاک تک بھی کوئی نہیں پہنچ سکدے تے میں لکھیا رب شان ودھائیے امت دیاں ماواں دی بولو نا رب شان ودھائیے امت دیاں ماواں دی رب شان ودھائیے امت دیاں ماواں دی رب شان ودھائیے امت دیاں ماواں دی قسمت چمکائیے امت دیاں ماواں دی بولو نا قسمت چمکا امت دیاں ماواں دی لستن کلام اللہ وچ کیے سنو لوگو پتر آباد ربو لستن کلام اللہ وچ کیے سنو لوگو لستن کلام اللہ وچ کیے سنو لوگو عزت افضائی ہے امت دیاں ماواں دی بولو نا عزت افضائی ہے کسے نے روٹیاں پکائیاں کسے چودھری صاحب دیاں کسے نے روٹیاں پکائیاں بستر بچھایا کسے علامہ جی دا کسے بی بی نے روٹیاں پکائیاں کسے مرچنٹ دیاں کسے ڈیلر دیاں کسے افسر دیاں کسے پرائم منسٹر دیاں او میں قربان جاواں انہاں بیبیاں نے محمد پاک دیاں روٹیاں پکائیاں صحیح بخاری شریف دی حدیث مبارکہ نمبر 3820 مرزا صاحب وعدے دے مطابق بس تقریر میری مکچلی 3 گلاں میں چھوٹیاں چھوٹیاں بیان کرنیاں نے صدقے جاواں ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال اتا جبریل النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فقال یا رسول اللہ هذه خدیجۃ قد اتت معها اناء فیہ ادام او طعام او شراب فاذا هي اتتك فقرأ علیہ السلام من ربها ومني فبشرها ببيت في الجنة من قصب سخب فيه فلا نصب او كما قال عليه السلام وقت موقع میرا قبلہ غار حراء مصطفیٰ کئی دن معتکف رہندے نے اللہ دے حبیب اندر جبریل آیا ہویا ہے ادھروں تیری تے میری ماں خدیجہ نے اپنے ہتھاں نال روٹیاں بنائیاں
اونچی بول دیا کریں نا سالن بنایا مشروب تیار کیتا عرب دے ٹریڈیشنل کھانیاں نو تیار کر کے اما خدیجہ نے پایا وچ ٹرے دے بڑے برتن دے غار ہرا وچ پہنچیاں جبریل نے تکیا خدیجہ آ گئیاں موضوع بدل دیتا سبجیکٹ آف کنٹینٹ بدل گیا آہا جو مواد سی پیش کر رہے او دا موضوع ہی بدل دیتا اما خدیجہ نو موضوع بنا کے قبلہ آباد رہو کہندے نے اے بی بی خدیجہ آ گئیاں نے بی بی خدیجہ آ گئیاں نے بی بی خدیجہ یہ جدو تواڈے سامنے کھان پین والیاں چیزاں رکھ دین نا تے جبریل ہاں پھر کی کراں تے جبریل ہاتھ بن کے کہندا فقرا علیہ السلام من ربھا و منی خدیجہ نو رب دا وی سلام دے دینا میں جبریل خادم دا وی سلام دے دینا ہن اگلی گل سنیو مسند ابن جاد الجوہری العلمیہ بیروت تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 221 حدیث نمبر 1744 قبلہ توجہ کریو جدوں کوئی کسی نو سلام بھیجے دے مرزا صاحب جدوں تانوں سلام کہے نا کہ جی میرے ابو نے سلام بھیجیا چاچا جی نے سلام بھیجیا سنت طریقہ اے کہ اونوں بھی سلام کہو بھیجن والے نو بھی سلام کہو حدیث سنیو مسند ابن جاد وچ لکھیا ہویا ہے صدقے جاواں ایک صحابی آیا کہندا ہے ماں باپ تہاڈیاں عزتاں تو صدقے آقا جی میرے ابا جی نے سلام بھیجیا ہے مصطفیٰ نے فرمایا علیکا و علی ابیک السلام تیرے تے بھی سلام تیرے ابا جی تے بھی سلام آہا پتہ چلیا مصطفیٰ دی کچہری وچ سرکار دی یونیورسٹی وچ بہن والیاں سن اما خدیجہ ہن ضروری سی کہ جنوں سلام جن نے بھیجیا ہے اونوں بھی سلام دتا جائے جڑا لے کے آن والا اونوں بھی سلام دتا جائے کہ جن نے سلام پیش کیتا اونوں بھی سلام پیش کیتا جائے لیکن فقاہت ویکھیو ذکاوت ویکھیو ذہانت ویکھیو انٹیلیجنس ویکھیو اما خدیجہ ایک سیکنڈ دے ہزارویں حصے چ سمجھ گئیاں اللہ نے سلام بھیجیا ہے پر اونوں سلام نہیں بھیجیا جا سکدا تے کی جواب دیتا نے فرمایا نے اگوں عرض کیتا نے اللہ السلام اللہ تے آپ سلامتی دین والا ہے و علیک السلام و علیک السلام و علیک السلام والسلام علی جبریل اے سونے مصطفیٰ تواڈے تے بھی سلام ہوے لیان والے جبریل تے بھی سلام ہوے تواڈا پیار مینوں یاد رہے گا حضرت جناب جبریل کہندے نے آقا جی نالے سلام لے لو خدیجہ واسطے نالے پیغام دے دیو اللہ نے شور و غوغا تو پاک تھکن تکان تھکاوٹ تو پاک کھوکھلے موتیاں دا محل بنا کے خدیجہ دے نام لا دیتا ہے تقریر میری مک چلی قبلہ اما خدیجہ دا وصال لکھیا سی تسی وصال پڑھ دیواں دو گلاں چھوٹیاں چھوٹیاں جلدی جلدی اپنے کلام تے تقریر فنش کرن لگا مصطفیٰ پاک دی بیوی حضرت اما خدیجہ طاہرہ نے مصطفیٰ پاک نل طویل عرصہ گزاریا میرے نبی دا ظرف تک کی ساری عمر خدیجہ پاک دے ہوندیاں دوجی شادی نہیں کی تھی خدیجہ طاہرہ دا وقت وصال قریب آ گیا اما خدیجہ لیٹیاں ہویاں نے مصطفیٰ قریب آئے پتر لک ایٹ می میرے ول تک ادھر مزان لگا جے دودھ دا پیالہ پی لیا جڑا مکھن دا پیڑا تھلے وی اونوں تھلے نہ چھڈ کے جایو صدقے جاواں اے لنگر جڑا آ گیا اے بڑا سوہنا لنگر ہے مصطفیٰ پاک دے غلاماں نے تیار کیتا مگر جڑا میں لنگر دے رہی ہاں اس لنگر دا مقابلہ اس لنگر نال نہیں ہو سکدا مصطفیٰ دی حدیث دا لنگر آہا میں قربان جاواں بیوی بیمار ہووے تے تیمارداری کریا کرو جان نہ چھڈایا کرو جڑیاں تواڈیاں الٹیاں صاف کر دیاں نے مشرق دیاں میریاں تیرانیاں تسی دکھی ہوو تے دکھی ہوندیاں نے تسی مسکراؤ دل ٹٹیا بھی ہووے مسکرا کے بھی کھاندیاں نے اپنی بیوی دی ہر وقت سرزنش نہ کریا کرو چار فیملی ممبرز اکٹھے ہون تے اپنی بیوی نو ڈانٹیا ڈپٹیا نہ کرو اپنی اولاد کولو اپنی بیوی دی عزت خود کرایا کرو مصطفیٰ دا عمل تکیو ذرا امام اجل ابن اساکر دی مشہور
مشہور کتاب تاریخ مدینہ تے دمشق دارالفکر بیروت تو پبلش ہوئی 80 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 70 صفحہ نمبر 118 مصطفیٰ پاک نے ویکھیا خدیجہ ہن جا رہیاں نے اکھاں چ بابا جی پٹی صاحب موٹے موٹے اتھرو میرے نبی نے سر تے ہاتھ رکھیا جدوں کوئی بندہ اداس ہووے او دی مسکراہٹ دا چارہ کریدا قبلہ اونوں ہسان دا چارہ کریدا مصطفیٰ تے پھر جھوٹ تے نہیں نہ بول دے نعوذ باللہ اور بغیر تصدیق تو لطیفے سنانے بغیر تحقیق تو جھوٹیاں گلاں سچیاں گلاں رلا کے اے میرے نبی دی سیرت دے خلاف مسلمان کام نہیں کردے تے کسے نو ہسانا ہووے مسکراہٹ ویکھنی ہووے چہرے تے سچی گل کری دی ہن مصطفیٰ پاک نے سوچ کے قبلہ سر اٹھا سچی گل کیتی فرمایا یا خدیجہ تو اذا لقیتی ترائرا کی فی الجنت فقرئیہن من السلام خدیجہ ہن تو جنت وچ جا رہی ہیں جدوں جنت وچ پہنچ جائے نا اپنیاں سونکڑاں نو میرا سلام جڑے بندے اداس تباہ تانوں معافی جڑے میرے طرح خوش مزاجی والے بندے بیٹھے ہو بندے مسکرا کے کہن گے سبحان اللہ جنہ دی شادی نہیں ہو رہی اللہ انہاں دے واسطے بہتر سبب پیدا کرے کوارے منڈے بھی کہن گے سبحان اللہ میں قربان جاواں بنڈل آف تھینکس تہاڈا پیار مینوں چیتے رہے گا آخری گلاں سنیو ذرا میرے نبی نے متھے تے ہاتھ رکھ کے فرمایا خدیجہ اپنیاں سوتناں نو میرا سلام کہہ دیویں خدیجہ دیاں اکھاں دے اتھرو چمک گئے جلدی نال ہاتھ صاف کر کے اکھاں صاف کر کے ہاتھ پکڑ کے چوم کے کہندیاں نے حل زوجتا قبلی آقا جی تسی میرے تو پہلے کوئی نکاح کیتے نے جڑیاں تہاڈیاں بیویاں فوت ہو گئیاں نے ہائے مصطفیٰ پاک نے متھا چوم کے فرمایا میں تے کوئی شادی نہیں کیتی ولیکن اللہ زوجانی مگر اللہ پاک نے جنت الفردوس دے اندر موسیٰ دی بہن ام کلثوم ناپاک فرعون دی پاک بیوی آسیہ بنت مزاحم تے عیسیٰ نو وداؤٹ ہسبینڈ بغیر باپ تو جنم دین والی ماں مریم دے نال میرا نکاح کیتا ہے ابن زبالہ دیاں کٹھیاں کیتیاں ہویاں زبیر بن بکار والیاں روایتاں کتاب دا نام منتخب من کتابی ازواج النبی کی مدینہ شریف تو چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے صفحہ نمبر 38 تے لکھیا ہویا ہے میرے نبی نے متھے تے ہاتھ رکھیا فرمایا خدیجہ کچھ کھان نو دل کر دے جی حضور انگور کھاون نو دل کر دے مکے وچ انگوراں دا موسم ہی کوئی نہیں سی ایون کہ طائف جدے انگور جدے گریپس پورے سیکٹر وچ مشہور سن پوری دنیا جان دی طائف وچ بڑے بڑے باغ سن انگوراں دے طائف دیاں بلاں وی سک چکیاں سن سیزن نہیں سی مگر ہائے مصطفیٰ پاک واسطے تے پھر کوئی بھی قبلہ امپوسیبلٹی نہیں نہ ہوندی کسی بھی چیز دی آپ باہر تشریف لے کے راوی کہندے اطعم رسول اللہ خدیجہ من عنب الجنہ تھوڑی دیر تو بعد واپس آئے انگوراں دا گچھا ہاتھ وچ توڑ توڑ کے خدیجہ دے منہ وچ پائی جاندے نے مصطفیٰ پاک دا ہاتھ چوم کے انگور کھاندیاں اما خدیجہ کہندیاں نے تے مینوں بھی پتہ ہے ہن تے طائف وچ بھی کھجوراں دا موسم کوئی نہیں او لال رومال والا منڈا تھلے نوں منہ کر کے ہس بھی رہیا ہے اکھاں چ اتھرو چمک رہے نے ہائے کدی ہس رہے ہو کدی رو رہے ہو یاد کریو پتر مینوں تے دعاواں دی یاد رکھیو مصطفیٰ پاک دا ہاتھ چوم کے جھوم کے کہندیاں نے سرکار انگوراں دا تے موسم ہی کوئی نہیں اے کتھوں آئے فرمایا چھڈ دے خدیجہ ہر راز نہیں کھولی دا او تینوں انگور کھان نو دل ہویا اللہ نے جنت وچوں جبریل دے ہاتھ انگوراں دا گچھا اما خدیجہ الکبریٰ دی قبر شریف دے اندر مقام ہجون تے میرے نبی نازل رسول اللہ فی قبرہا اندر اترے مرزا صاحب تقریر ختم ہون آپے سوچو جدی قبر وچ اللہ دے رسول اترے ہون گے وہ قبر قبر ہی رہ گئی ہوئے گی یا گلستان بہشت بن گئی ہوئے گی تقریر ختم میں لکھے مکے کی رانی ہے بی بی خدیجہ مکے کی رانی ہے بی بی خدیجہ مکے کی رانی ہے بی بی خدیجہ
یا جسے آسمان سے سلام آ رہے ہیں، جسے آسمان سے سلام آ رہے ہیں، جسے آسمان سے سلام آ رہے ہیں، وہ زینب کی نانی ہے بی بی خدیجہ۔ آخری مرتبہ تسی بھی مل کے میرے نال کب مکے کی رانی، جا کرم کی نشانی، جسے سن کے روتے ہیں سرکار عالم۔ مشکات اما عائشہ فرمادیاں نے سرکار ہر وقت خدیجہ دیاں گلاں کردے سن۔ ایک دیہاڑے میں پوچھ لیا آقا جی اسی ساریاں تہاڈیاں وفاداراں خدمت گزاراں، جدوں گل کردے ہو ٹھنڈا سا لے کے خدیجہ دا ذکر چھیڑ دیندے ہو۔ حضور نے فرمایا کانت خدیجہ تو کانت خدیجہ، بس خدیجہ سے جسے سن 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 کے روتے ہیں سرکار عالم، جسے سن کے روتے ہے سرکار عالم، وہ غم کی کہانی ہے بی بی خدیجہ۔ لو جی مدینہ فاؤنڈیشن دے زیر انتظام اج دا سونا پروگرام حسن اختتام تک پہنچ گیا۔ خدا بند متعال میری تہاڈی حاضری قبول فرمائے۔ اے میریاں لکھیاں ہوئیاں دو کتاباں مارکیٹ چاہیاں نے، خطیب کربلا پہلی کتاب ہے، 2 جلداں تے مشتمل ہے، اے نشان منزل پبلیکیشنز لاہور تو پبلش ہوئی ہے۔ عمدہ کتاب اور صرف علماء واسطے نہیں، سلیس اردو زبان وچ ایدے اندر میں قرآن حدیث دے اقتباسات و عبارات دے نال نال تاریخی حقائق، اہل تسنن اور اہل تشیع دی کتب وچوں کشید کر کے آسان لفظاں چ موتی میں اکٹھے کیتے نے۔ جس بندے دے گھر چ کتاب ہوے انشاءاللہ اس گھر چ کوئی یزیدی نہیں رہ سکدا اللہ دے فضل نال۔ اگر کسی نے ضرورت ہوے تے بچے کول 5 نسخے موجود نے گڈی وچ خرید سکدے ہو۔ ایک ہے کتاب علماء واسطے میں لکھی ہے خطبات محافل، اگر کوئی دوست چاہے یہ بھی اس بچے کول موجود ہے۔ ایدا عدیہ 700 روپے، اے 1560 دیاں 2 جلداں نے۔ دعاواں چ یاد رکھیو، خدا بند عظیم تانوں برکات کثیرہ نال نوازی۔ دوران خطاب اگر کوئی گل منہ چو غلط نکل گئی ہوئے معافی عطا فرمایو۔ جامع مسجد شوکت اسلام نو اللہ کریم برکتاں عطا فرمائے، ایدے خدمت گزاراں نو، انتظامیہ نو۔ اسلام زندہ باد، پاکستان زندہ باد، وما علینا الا البلاغ۔ یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا علی سلام علیکہ، یا